ساعۃ من لا یستطیع ابلاغا ثبت اللہ قدمہ یوم القیامت لا یذکر عندہ الا ذلک ولا یقبل من احد. امام حسین فرماندے میرے نانا جان دی مجلس وچ یہی گلاں ہوندیاں سن اور اس تو علاوہ حضور کسی دی گل سندے بھی کوئی نہیں سن. یدخلون روادا. امام حسین فرماندے میرے نانا جان دی مجلس وچ لوگ خوشی خوشی آندے سن, خوشی خوشی. یدخلون روادا, او دوڑتے آندے سن حضور کول چلیے, حضور کول چلیے. ولا یفترقون الا عن زواکن. تے امام حسین فرماندے میرے نانا جان دے در اقدس تے جیڑا آیا پھر چکھے بغیر واپس نہیں گیا. وَيَخْرُجُونَ عَدِلَّةً یعنی علی الخیر. آیا کی سی تے پھر نکلیا کیویں؟ پھر دنیا دا رہنما بن کے میرے نانا جان دی مجلس چوں باہر آیا, دنیا دا رہنما بن کے. وَيَخْرُجُونَ عَدِلَّةً. تے کہندے پھر میں پوچھا فسالتو ہم مخرج ہی, اور میں اے تے حضور دے در اقدس دا حال ہے نا. پھر میں اپنے ابا جی کو پوچھا حضور دا بار کی معمولات سن. قاسم عشق نبی جیسا لقب ایک سوا تیرے کہیں جچتا نہیں.